بسم اللہ الرحمن الرحیم وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعۃ وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ کرے ناز عدالت جس نام تھے، او کرے ناز عدالت جس نام تھے، او سونا عمر خطاب، او کرے راج عدالت جس نام تھے، او سونا عمر خطاب، جنوں منگ منگ کے اللہ پاک کولوں لیا آپ رسول جناب، تے آیا عمر تے ٹوٹ گئی کمر کفر دی، تے آیا عمر تے ٹوٹ گئی کمر کفر دی، لیا تا اسلام شباب، اور جنوں سلفی پاک رسول واللہ ملے فروغ دے سونے القاب۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے، انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء شفیع المذنبین رحمت للعالمین شیما دویر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے ہے۔ دوستو ساتھیوں، میرے قابل احترام بزرگوں، اس اللہ دا بے حد شکر ہے کہ جس اللہ پاک نے اج پھر سنو اپنے گھر دے اندر آن دی بیٹھن دی جمع ہون دی توفیق عطا فرمائی ہے۔ اس اللہ کو دعا اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے کل قیامت والے دن ساڈے لئی ذریعہ نجات بنائے۔ آج جس ہستی دا میں تذکرہ کرنا چاہنا ہاں، وہ ہستی کہ جنہاں نو نبی پاک امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنیاں خاص دعاواں دی اندر منگیا۔ اس ہستی دا تذکرہ کرنا چاہنا ہاں کہ جنہاں نے اسلام قبول کیتا، اسلام نو قوت ملی، جنہاں دے اسلام قبول کرن دی وجہ دے نال اللہ پاک نے اسلام نو طاقت عطا فرمائی ہے۔ اس ہستی دا تذکرہ کہ جیسا سیدھا نام لے کر کے میرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا عمر فی الجنہ، کہ عمر جنتی ہے، وہ ہستی کہ جڑی زمین تے میرے پیارے پیغمبر علیہ السلام نو مشورہ دیندے نے، اللہ پاک آسمان تو قرآن بنا کے میرے آقا علیہ السلام دے سینے تے نادل فرما دیندے۔ خلیفہ دوم، خلیفہ ثانی حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ۔ کون عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے کہ جنہ دے دور دی اندر، جنہ دے دور خلافت دی اندر اللہ پاک نے کفر دیاں بہت بڑیاں دو ریاستاں، کفر دیاں بہت بڑیاں دو طاقتاں اور دو بادشاہتاں اللہ پاک نے فتح فرمائیاں نے۔ ایک روم ہے، دوسرا فارس ہے۔ یہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے دور دی اندر
اللہ پاک نے انہوں فتح فرما کے اسلام نو عزت عطا فرمائی۔ کون؟ عمر فاروق رضی اللہ تعالی عنہ، جنہاں نے اسلام قبول کیتا، اسلام دا جھنڈا بلند کیتا تے اللہ پاک نے عزتاں اور مقام تے شان عطا فرما دیتا ہے۔ جنہاں دا نام عمر ہے، کنیت حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی ابو حفص ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا لقب فاروق ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے والد محترم دا نام خطاب ہے، اور جناب عمر رضی اللہ تعالی عنہ 8ویں پشت پہ جا کر کے انہاں دا نسب نامہ میرے پیارے پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال مل جاندا ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا اس خاندان دے نال تعلق ہے مکہ مکرمہ دی اندر، کہ جیڑا خاندان انتہائی شریف خاندان اور مکہ پاک دی اندر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا جڑا خاندان سی اس سرداراں دی اندر شامل سی، اور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے والد محترم خطاب وہ ایک مکے دے اندر چودھری تے سردار سی، اور ایک نمبردار اور ایک پنچایتی حیثیت رکھ دے سن۔ مکے دے اندر بڑے بڑے فیصلے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے والد محترم دے کل آیا کر دے، اور حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے والد محترم انہاں فیصلیاں نو نبیڑیا کر دے، انہاں فیصلیاں دے فیصلے کریا کر دے۔ اور جناب عمر رضی اللہ تعالی عنہ دی پیدائش نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نبوت دے وقت، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جس وقت نبوت دا اعلان فرمایا ہے اس وقت حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی عمر 27 سال سی۔ اور کون؟ جناب عمر رضی اللہ تعالی عنہ کہ جڑے پہلے صحابہ کرام مسلمان ہونے والے، کلمہ پڑھنے والے، انہاں دی اندر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا شمار سی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ 41ویں یا 40ویں مسلمان سن، کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ تو پہلے 40 بندے مسلمان ہو چکے سن، 40 صحابہ کرام کلمہ پڑھ کے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مرید بن چکے سن۔ 41ویں حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ سن۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے کلمہ پڑھیا، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے مرید بنے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ہاتھ تے بیعت کی تھی۔ تو دوستو اللہ پاک نے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نو پھر بڑیاں ہی عظمتاں دے نال نوازیا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نو اللہ پاک نے پھر بڑی ہی شان دے نال نوازیا ہے۔ کون؟ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ پاک دا قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ پاک نے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے قرآن اتار چھڑے آوے، فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن اتارے ہیں تے میرے ویریا ترجمہ سن لے تے اپنے سینے دے اندر ٹھنڈ پا لے۔ اللہ پاک دا قرآن اعلان فرما رہا ہے، فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار، او لوگ جڑے ایمان لے کے آئے نے، ایمان دے معاملے دے اندر سبقت لے جان والے لوگ نے۔ فرمایا ایمان دے معاملے
معاملے دی اندر نمبر لے جان والے لوگ نے فرمایا مہاجرین دے اندروں انصار دے اندروں تے میرے ویریا اللہ دا قرآن اعلان فرما رہا وے فرمایا والذین اتبعوہم بإحسان اور او لوگ جڑے نیکی دے معاملے دی اندر انہاں دی پیروی کر دے رہے کہ اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ کہندے نے جڑے سبقت لے گئے میں انہاں تے بھی راضی ہو گیا اللہ کہندے نے جڑے انہاں دی پیروی کرن والے میں انہاں تے بھی راضی ہو گیا اور اللہ دا قرآن اعلان فرما رہا وے فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي اللہ کہندے نے میں انہاں واسطے جنت تیار کر دی تھی وے اللہ فرما رہے نے تجری تحتها الانہار اس جنت دی اندر نہراں بہ رہیاں نے اس جنت دی اندر نہراں چل رہیاں نے اور اللہ پاک نے اگے اعلان فرمایا اے دنیا والے لوگ دنیا جہان دے لوگ کتے غلط فہمی دی اندر نہ رہا جے اے جڑی جنت اے عارضی نہیں ہے اے جڑیاں انہاں نوں میں نعمتاں عطا کیتیاں نے اے نعمتاں عارضی نہیں نے اللہ پاک کہندے نے اے نہ سمجھیا جے میں نہ تے عارضی طور تے راضی ہو گیا وا بلکہ اللہ کہندے نے خالدین فیہا ابدا اللہ کہندے نے ہمیشہ ہمیشہ واسطے انہاں نوں جنت عطا کر دتی وے ہمیشہ ہمیشہ واسطے انہاں نوں دودھ دیاں نہراں عطا کر دتیاں نے ہمیشہ ہمیشہ واسطے انہاں نوں جنت دے اندر شہد دیاں نہراں عطا کر دتیاں نے ذالک الفوز العظیم فرمایا انہاں دی بہت بڑی کامیابی وے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اوے والسابقون الاولون دے مصداق حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے اور میرے ویریا کون عمر رضی اللہ تعالی عنہ نے جس وقت میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت کی تھا وے میرے پاک پیغمبر علیہ السلام نے اعلان نبوت فرما دیتا وے آقا علیہ السلام نے توحید دا اعلان کر دیتا وے کہ میرے ویریا ماڑے ماڑے لوگ کمزور لوگاں نے کلمہ پڑھے ہیں اے ماڑے ماڑے لوگاں نے میرے پاک پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے اے جڑے مکے دے چودھری نے مکے دے کافر نے اے مکے دے بڑے بڑے جڑے لوگ نے اے میرے پاک پیغمبر علیہ السلام دے یاراں تے دکھ دیندے نے اے میرے پاک پیغمبر علیہ السلام دے یاراں تے ظلم کر دے نے اے میرے آقا علیہ السلام دے یاراں نوں تکلیفاں دیندے نے اے میرے آقا علیہ السلام دے اصحاب تے ظلم کر دے نے تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جس وقت اپنے غریب تے ماڑے صحابہ تے میرے پیغمبر علیہ السلام نے اپنے ماڑے یاراں تے جس وقت اس طرح ظلم تے زیادتیاں ہوندیاں ویکھیاں نے آقا علیہ السلام ایک دن اس طرح میرے آقا علیہ السلام تشریف فرمانے تے میرے پیغمبر علیہ السلام نے اس طرح اللہ دے اگے ہاتھ اٹھائے نے تے میرے پیغمبر علیہ السلام اللہ دے کولوں دعاواں کر دینے اللہم اعز الاسلام اور میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے کولوں دعا کر دینے اللہ سونیا اسلام نو عزت عطا کر دے اللہ سونیا اسلام نو عزت عطا کر دے کادے نال میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے اللہ سونیا مکے دی اندر دو چودھری نے ایک عمر بن خطاب دوسرا عمر بن ہشام میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے اللہ سونیا جیڑا تینوں چنگا لگدا اللہ سونیا
جیڑا تینوں پسند ہے۔ حضرت آقا علیہ السلام فرماندے نے اللہ سونیا او میں محمد نو عطا کر دے صلی اللہ علیہ وسلم۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے اللہ دے کولوں دعاواں کر لیاں نے، اللہ دے اگے عرضاں کر چھڑیاں نے۔ اللہ پاک نے جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نو چن لیا وے۔ ادھر عمر فاروق رضی اللہ تعالی عنہ اپنے گھر دے اندروں چلے نے، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مجلس دے اندر پہنچ گئے نے۔ تے میرے ویریا میرے آقا علیہ السلام اتنا میرے آقا علیہ السلام دے دروازے تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ آئے نے، حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دا نواں کلمہ پڑھ کے مسلمان ہوئے نے۔ تے میرے آقا علیہ السلام نو کہن لگے نے اے آقا سونیا دروازے تے عمر آیا، آقا سونیا دروازے تے عمر آیا۔ تے میرے پیغمبر علیہ السلام فرما دے نے عمر نو آن دیو۔ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ کہنے آقا سنیا عمر آیا دروازے تے، اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی دہشت اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا روب تے دبدبا پورے مکے دی اندر مشہور ہے۔ کہ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ بار بار میرے آقا علیہ السلام نے کہنے آقا سنیا عمر آیا ہے، دروازہ کھول دیا۔ میرے آقا علیہ السلام دار ارقم دے اندر حضرت ارقم دے گھر دے اندر نے۔ آقا علیہ السلام فرماندے نے حمزہ دروازہ کھول دے، ڈرن دی لوڑ کوئی نہیں، اوے عمر آپ نہیں آیا، عمر نو کہہ کے میں منگوایا ہے۔ میرے آقا علیہ السلام کہندے نے حمزہ عمر آپ نہیں آیا، میں عمر نو کہہ کے منگوایا ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اس طرح دیا ویکھے ہیں۔ عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی تلوار اس طرح اپنے گلے دی اندر لٹکائی ہوئی ہے۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ آ رہے نے کہ میرے پیغمبر علیہ السلام اٹھ کے کھڑے ہو گئے نے۔ کہ آقا علیہ السلام نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام نے عمر دا استقبال کیتا وے۔ کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے اس طرح کر کے عمر دے سینے تے ہاتھ مارے ہیں، اور میرے آقا علیہ السلام فرماندے نے اے عمر کدوں تک اسلام دا مقابلہ کریں گا، کدوں تک اسلام دا مقابلہ کریں گا۔ جناب عمر رضی اللہ تعالی عنہ دیاں طرح نظراں چکھیاں نے، حضرت عمر رضی اللہ تعالی عنہ دیاں نظراں نیویاں نے۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام نو فرماندے نے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام نو فرماندے نے آقا سونیا محبوبہ سونیا تہاڈا کلمہ پڑھن واسطے آیا واں، آقا سونیا تہاڈا مرید بنن واسطے آیا واں، محبوبہ سونیا کلمہ پڑھا کے تے مسلمان کر لو۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے پڑھایا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ اے جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا، اے جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا، دشمن پرانے نو مرید بنا لیا، اے گوڑے نال گوڑا لا کے کول بٹھا لیا۔ عمر نو چودر مل گئی علی دربار دیے۔ اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے عمر نو اپنے کول بٹھایا ہے، اور اپنے گوڑے دے نال حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بٹھا لیا وے۔ اور میرے ویریا پھر میں پیار تے محبت اظہار اس طرح کرنا چاہنا ماں، اور میرے پیغمبر علیہ السلام جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے کہہ رہے نے اوے آن دے او آن دے کول ساڈے آن دے۔ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام کہہ رہے نے اوے آن دے او آن دے کول ساڈے آن دے، عزت اسلام دی واپس نہ جان دے، اوے آن دے او آن دے کول ساڈے آن دے، عزت اسلام دی واپس نہ جان دے۔ کعبے وچ وڑ کے منگیاں دعاواں میں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کہہ رہے ہیں
اے کعبے وچ وڑ کے منگیاں دعاواں میں پوریاں دعاواں ہویاں شکر مناواں میں خوشی وچ نعرہ تکبیر مینوں لان دے اے آن دے او آن دے کول ساڈے آن دے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرما رہے نے اے حاضری قبول کرو اپنے غلام دیے اے حاضری قبول کرو اپنے غلام دیے معافیاں میں منگدا گزرے ایام دیے ہن مینوں کافراں تو بدلے جھکان دے اے آن دے او آن دے کول ساڈے آن دے میری تجویز پہنچی رب دی جناب نو اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما رہے نے اور میری تجویز پہنچی رب دی جناب نو رب نے پسند کیتا ابن خطاب نو رب دی پسند سانو گلے نال لان دے اے آن دے او آن دے کول ساڈے آن دے عزت اسلام دی واپس نہ جان دے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اس طرح عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اپنے کول گوڈے نال گوڈا لا کے بٹھا لیا وے میرے پیغمبر علیہ السلام پیار دیاں گلاں کری جا رہے نے میرے آقا علیہ السلام محبتاں دیاں گلاں کری جا رہے نے تے ادھروں صحابہ کرام ایک دوسرے نو مبارکباداں پیش کری جا رہے نے ایک دوسرے نو مبارکاں پیش کیتی جا رہے نے اج اللہ پاک نے اسلام نو عزت عطا کر دتیاں نے اج اللہ پاک نے اسلام نو قوت عطا کر دتیاں نے تے اینی دیر دے اندر صحابہ کرام نے اٹھنا شروع کر دیتا وے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے آقا سونیا لگدا اے تواڈے یار میرے تے ناراض نے آقا سونیا تہاڈا کلمہ پڑھیا تواڈے کول عمر آ کے بیٹھ گیا تے تواڈے یار سارے ہی اٹھ گئے نے کوئی ادھر نو جا رہا ہے کوئی ادھر نو جا رہا ہے تو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان لگے نے آقا فرمان دے نے عمر سونیا میرے یار ناراض نہیں ہوئے نے آقا علیہ السلام فرمان لگے نے اے عمر نماز دا ٹائم ہو گیا صحابہ وضو کرنے واسطے جا رہے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے آقا سونیا نماز کتھے پڑھنی وے میرے پیغمبر علیہ السلام فرمان دے نے اے عمر سونیا نماز دار ارقم دی اندر حضرت ارقم دے گھر دی اندر ہی پڑھنی اسی جیتھے بیٹھیاں نماز اسی ایتھے پڑھنے وان اے مکے دے چودھری تو تے جاننا اے مکے والے سانو بیت اللہ دی اندر نماز نہیں پڑھن دیندے اسی چھپ چھپ کے نماز پڑھنے ہیں چھپ چھپ کے عبادتاں کرنے وان حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے اس طرح کر کے میرے ویرے اپنی تلوار نو ہاتھ دے اندر پکڑے ہے تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے آقا سونیا اج اگر نماز پڑھاں گے تے بیت اللہ دی اندر پڑھاں گے آج اگر نماز پڑھاں گے تے بیت اللہ دی اندر پڑھاں گے ایتھے ایک اور گل بھی سمجھاؤں دی ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دشمن سن اور ابو جہل دے قریبی دوست یار سن تے آقا علیہ السلام پریشان نہیں ہوئے اور میرے پیغمبر علیہ السلام گھبرائے نہیں اور نبی ہندہ ہی ہوئے کہ جدے دل دے اندر ڈر تے خوف نام دی چیز ہی نہ ہوئے میرے پیغمبر علیہ السلام نے نہیں سوچیا اے عمر دے گلے دے اندر تلوار ہے میں نے اپنے کول بٹھا رہا ہاں اے عمر دے ہاتھ دے اندر تلوار ہے میں مکے دے بازار دے اندر نکل رہا ہاں میں بیت اللہ دے اندر جا رہا ہاں میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام دے دل دے اندر ڈر کوئی نہیں میرے پیغمبر علیہ السلام دے دل دے اندر خوف کوئی نہیں میرے آقا علیہ السلام فرماندے نے عمر اج بیت اللہ دی اندر نماز ادا کران گے او میرے ویرے میں تے کیا کرنا وا او میرے پیغمبر علیہ السلام دا آرمی چیف عمر ہے او میں تے کیا کرنا وا میرے پیغمبر علیہ السلام دا جرنیل عمر ہے او میرے ویرے میں تے کیا کرنا وا میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا سب تو پہلا میرے آقا دا باڈی گارڈ عمر ہے میرے آقا علیہ السلام دی حفاظت کرنے والا عمر ہے ایک سائر تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ
عنہ نے دوسری سیر تے حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ نے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اج کعبے دی اندر نماز ادا کرن واسطے جا رہے نے تے میرے ویر نماز پڑھ لئی نماز ادا ہو گئی وے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام واپس چلے گئے نے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ تشریف فرما نے تے ادھر بیٹھیاں نا اپنے دماغ دے اندر سوچی جا رہے ہیں کہن لگے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا وا کہ مکے والیاں نو دسیا جائے کہ عمر نے کلمہ پڑھ کے اسلام قبول کر کے مسلمان ہو گیا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے کہ میں سوچیا کہ سب تو پہلے اس بندے نو دسنا چاہیے جڑا اسلام دا سب تو بڑا دشمن ہے انہوں دسنا چاہیے اوے اللہ پاک نے بہادریاں بڑیاں عطا کیتیاں نے اللہ پاک نے شجاعت بڑی عطا کیتی ہے اللہ پاک نے جرتاں بڑیاں عطا کیتیاں نے اور میرے ویرے ایتھے کوئی نمازی بن جائے ایتھے کوئی توحید دا اقرار کر لوے تے لوکدا تے چھپدا پھردا وے اور مینوں کوئی اے نہ کہہ دے کہ وہابی بن گیا مینوں نہ کہہ دے اہل حدیث بن گیا میں نے کوئی نہ کہہ دے مسیتر بن گیا وے میں نے نہ کہہ دے اور میں چہرے تے داڑھی رکھ لئی میں نے کوئی مولوی نہ آکھ دے اور میرے ویریا سنت تے عمل کریں پھر ڈریا نہ کر رہے اور میرے ویریا توحید نو سینے نہ لاویں پھر اپنے دل دی اندروں ڈر کٹ دے اپنے دل دی اندروں خوف کٹ دے اللہ تیریاں مدداں کرے گا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی سنت تے عمل کر کے تے ویکھنا اللہ پاک تینوں شجاعتاں تے بہادریاں بڑیاں عطا کرنے گئے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جا کر کے ابو جہل دا دروازہ کھڑکھڑایا ابو جہل دے دروازے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے دستک دی تھی دروازہ کھڑکھڑایا ابو جہل باہر نکلے آوے کہنے لگے عمر دس کداں آیا وے عمر کداں آن ہویا وے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اشہد واللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ اے ابو جہل سن لے عمر کلمہ پڑھ کے اسلام نو قبول کر کے محمد دا مرید بن چکے آوے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے پھر شان عطا فرمایا وے میرے آقا علیہ السلام عمر دے نال زندگی بسر کر دے رہا ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دیاں عطاں ویکھ دے رہا ہے میرے پیغمبر علیہ السلام عمر دیاں صفتاں ویکھ دے رہا ہے میرے پیغمبر علیہ السلام عمر دیاں دعواں لیندے رہے نے کہ آقا علیہ السلام حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک دن میرے پیغمبر علیہ السلام بیٹھیاں فرماندے نے فرمایا لو کانا بادی نبی اللہ کانا عمر میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اگر میرے تو بعد کوئی نبی ہوندا تے عمر نے نبی ہونا سی میرے آقا فرماندے نے لو کانا بادی نبی اللہ کانا عمر اگر میرے تو بعد کوئی نبی ہوندا تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے ہونا سی لیکن میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا انا خاتم النبیین لا نبی بعدی اور میرے ویریا کون عمر رضی اللہ تعالی عنہ اور کون عمر رضی اللہ تعالی عنہ جنہاں نو اللہ پاک نے مقام بڑا عطا کیتا اور جنہاں نو اللہ پاک نے شان بڑا عطا کیتا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ اس طرح حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے میرے پاک پیغمبر علیہ السلام دے نال طواف کیتا کعبے دا اور حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے میرے آقا علیہ السلام دے نال عمرہ کیتا وے تے عمرہ کر کے نا حضرت عمر رضی اللہ تعالی عنہ تو مقام ابراہیم تے کھڑے نے تے کہن لگے آقا سنیا میرا نا دل کر دیا کہ اسی عمرہ جدو کر لئیے طواف کر لئیے اے مقام ابراہیم تو مسلح نماز بنا کے ایتھے 2 نفل نماز ادا کریے اے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے دل دی خواہش اپنے دل دا اظہار میرے پیغمبر علیہ السلام دے نال کیتا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے منہ دے اندروں الفاظ نکالے نے ادھر حضرت جبرائیل امین علیہ السلام میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن لے کے آ گئے نے اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرما چھڑیا وے فرمایا وَاتَّخِذُوا من مقام ابراہیم مصلی
فرمایا مقام ابراہیم نو میں رب نے مصلا بنا چھڈیا وے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کہن تے اور میرے ویرے ایتھے ہی بس نہیں، اور کون عمر بن خطاب ہے؟ اور میرے ویر میں تنوی دسنا چاہنا وا جڑے عمر رضی اللہ تعالیٰ عنہ دے خلاف پونکن والے نے، اور جڑیاں زباناں میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ دے خلاف چلن والیاں نے، اللہ سنیا انہوں نے عذابات دی اندر شامل کر دے۔ اوے آج سن کون عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دا معاملہ بنیا وے۔ میرے پیغمبر علیہ السلام نے الگ الگ صحابہ کرام دے کولوں پوچھیا وے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے میرے آقا علیہ السلام نے سدیا وے۔ اس طرح میرے پاک پیغمبر علیہ السلام دے کول حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے، میرے آقا فرماندے نے عمر دس تیرا عائشہ دے بارے کی خیال ہے؟ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے عمر تیرا کی خیال ہے کہ آیا کہ عائشہ نے گناہ کیتا ہوئے گا؟ میرے پیغمبر علیہ السلام نے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے، آقا سونیا معذرت دنال تواڈے اس سوال تو پہلے میرا ایک سوال ہے، عائشہ دا انتخاب کنے فرمایا ہے؟ میرے آقا کو پوچھیا، آقا سنے عائشہ دا انتخاب میں عمر نے کیتا ہے؟ آقا سنے عائشہ دا انتخاب تسی کیتا ہے؟ آقا سنے عائشہ دا انتخاب ابو بکر نے کیتا ہے؟ میرے آقا فرماندے نے نہیں، حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ دا انتخاب میرے رب کائنات نے کیتا ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی بصیرت، فقاہت اور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی ذہانت نو سلام پیش کرا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرماندے نے، آقا سنیا پھر رب غلط بیوی تو اڈے نکاح دی اندر بھیج نہیں سکتے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے کی فرمایا؟ فرماندے نے سبحانکا سبحانکا ھذا بہتان عظیم۔ آقا سنے تے بہتان عظیم ہے۔ اللہ پاک نے حضرت جبرائیل امین علیہ السلام نے جس وقت بھیجے ہے، اوے سیم الفاظ، اوے اوہی الفاظ جڑے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے اپنی زبان دے اندروں کڈے نے، اللہ پاک نے قرآن بنا کے میرے آقا علیہ السلام دے سینے تے نازل فرما دیتے نے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اور میرے ویرے واقعات بڑے نے، اے خدا دی قسمیں جڑی تیاری کر کے آیا ماں او دے اندروں ادھا جمعہ بھی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی شان تے نہیں پڑھایا جا رہا ہے، اور میرا ٹائم مک گیا، 10-12 منٹ رہ گئے نے۔ او کون؟ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے میرے آقا علیہ السلام دا آرمی چیف عمر ہے، اور میرے آقا علیہ السلام دا جرنیل عمر ہے، میرے آقا علیہ السلام دا سسر ہے، میرے آقا علیہ السلام دا حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کر دی اندر حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی بیٹی حضرت حفصہ رضی اللہ تعالی عنہ دا نکاح وے۔ ایک دن اس طرح میرے پاک پیغمبر علیہ السلام دا اختلاف ہو گیا، حضرت حفصہ رضی اللہ تعالی عنہ دے نال تے میرے پیغمبر علیہ السلام نے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی بیٹی حضرت حفصہ رضی اللہ تعالی عنہ نو طلاق دے دی تھی ہے۔ حضرت سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دا گھر چھوڑ کر کے حضرت عمر دے گھر دے اندر چلیاں گئیاں نے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے اپنی بیٹی دے کولوں داستان سنی ہے تے جناب عمر رضی اللہ تعالی عنہ فرمان لگے، اے میری بیٹی لگدا کہ زیادتی تو کیتی ہے، میرے پاک پیغمبر علیہ السلام نو دکھ دے تکلیف تو پہنچایا ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایترا اپنے کر دی اندروں نکلے نے تے میرے آقا علیہ السلام دی خدمت دی اندر آ رہے نے تے میرے ویریا چل دے میرے آقا دی عدالت دی اندر جناب عمر رضی اللہ تعالی عنہ پہنچے نے تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے، آقا سنیا حفصہ نو طلاق دے چھڈی جے، محبوبہ سنیا میری بیٹی نو طلاق دے چھڈی جے۔ میرے پیغمبر علیہ السلام مسکرا رہے نے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرماندے نے، آقا سنیا عمر برباد ہو گیا، آقا سونے آج عمر برباد ہو گیا وے، میرے آقا علیہ السلام نے آج حفصہ نو طلاق دے چھڈی ہے۔
تے میرے آقا علیہ الصلوۃ والسلام مسکرائی جا رہے نے عمر جاہو جلال دی اندر عمر غصے دے اندر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے اتنا نیویاں نظراں کر کے اوے نظراں چکا کے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال گلاں کری جا رہے نے میرے آقا فرماندے نے عمر میری گل سن لے اللہ پاک نے آسمان تو جبریل نو کل دتا وے اور میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے میرے صحابی عمر سن لے ادھروں کر دی اندروں تو باہر نکلے ادھروں آسمان تو اللہ پاک نے جبریل نو میرے کو نازل فرما دیتا وے اور جبریل کی پیغام لے کر کے میرے آقا دے کھول آیا وے حضرت جبرائیل امین علیہ السلام فرماندے نے اللہ نے حکم اے دیتا وے حفصہ دے نال آقا سونیا رجوع کر لو حفصہ تاری دنیا تے بیوی نہیں ہے اللہ پاک نے جنت دے اندر بھی تاری حفصہ نو بیوی بنا دیتا وے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے میرے آقا فرمان لگے میں طلاق دے دیتی سی لیکن اللہ پاک نے آسمانہ تو یہ آرڈر جاری کر دیتا ہے اے میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حفصہ دے نال دوبارہ رجوع کر لو میں اللہ نے حفصہ نو تواڈی زمین تے بیوی نہیں بنایا میں آخرت دی اندر جنت دی اندر بھی حفصہ نو تواڈی بیوی بنا دیتا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اور میرے ویریا کون عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اے میرے پاک پیغمبر علیہ السلام دا جانثار صحابی ہے حضرت پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اس دنیا تو جان جس ٹائم چلے گئے میرے آقا علیہ السلام رحلت فرما گئے اس بعد سب تو پہلے خلیفہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بنے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے 2.25 سال خلافت کی تھی اس بعد حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی اس دنیا تو چلے گئے اور جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جس وقت اس دنیا تو جان لگے آخری کڑی دی اندر بندے نو پتا چل جاندہ کہ ہن میرا آخری ٹائم ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے بلایا اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نو حضرت ابو بکر نے خلافت دے چھڑی فرمایا میرے تو بعد امیر المومنین عمر ہوئے گا تجرے لاگے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ کو صحابہ کرام بیٹھے سن وہ کہن لگے ابو بکر ایڈا سخت بندہ خلیفہ بنا چلے ہیں اے ابو بکر ایڈا سخت بندہ امیر المومنین بنا چلے ہیں جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے اے میرے صحابہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جس وقت امیر المومنین بنن گے خلافت دا پہاڑ انہاں دے کندیاں تے پوے گا حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے اللہ عمر نو نرم کر دے گا اللہ عمر نو نرم کر دے گا پھر نرم کنا کیتا ہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے امیر المومنین عمر رضی اللہ تعالیٰ عنہ نے بادشاہتاں تے صدارتاں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول نے اللہ پاک نے بادشاہتاں تا فرما چھڑیاں نے اللہ پاک نے 22 لاکھ مربع میل دا حکمران بنا چھڑیا وے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے تے میرے ویرے حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے طرح مدینے دے بازار دے اندر رات دا ٹائم رات دیاں کھڑیاں نے میں آ رہا ہاں مدینے دے بازار دے اندر اتنا ایک غریب جا گھر ماڑا جا گھر کچا گھر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے اندروں نکلے نے اتنا دروازہ کھولیا جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ایک گھر دے اندروں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ باہر آئے نے اتنا چادر دا مڑا سا مارے ہیں اپنا منہ لکویا ہویا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میں نہ پیچھے پیچھے چلنا شروع کر دیتا تو میں پہچان لیا کہ اے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اے امیر المومنین عمر رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے بھی پتا چلیا تھوڑا محسوس ہویا کہ پیچھے کوئی بندہ ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے تیز قدمی دے نال چلے گئے صبح ہوئی حضرت طلحہ رضی اللہ تعالیٰ نے فرما دینے میں جا کے دروازہ کھڑکٹایا میں کیا پتا دے کرم حضرت عمر رضی اللہ تعالیٰ نے رات دیاں طریقیاں دی اندر رات دے سناتیاں دی اندر اس گھر دی اندر کی کر رہے سن حضرت طلحہ رضی اللہ تعالیٰ نے فرما دینے ایک بڈڑی جئی مائی اندروں نکلی کہن لگی کون آئے حضرت طلحہ رضی اللہ تعالیٰ نے فرمان لگے میں طلحہ
ਤੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਐ अम्मा जान घर दे अंदर कोई और भी रहिंदा? ओ माई कहन लगी नहीं मैं कल्ली घर दे अंदर रहनी वा, ना मेरा कोई धी ना मेरा कोई पोते, मेरा खामा दुनिया तो चला गया है। हजरत तलहा रजी अल्लाह तआला ने फरमान लगे मैं पूछया कि रात नूं तेरे घर दे अंदर कौन आउंदा है? ये माई कहन लगी मैनू नहीं पता पुत, कोई बंदा लाजमी आउंदा, कोई नौजवान आउंदा ते रात नूं मेरे घर दी सफाई कर जांदा, कोई नौजवान आउंदा मेरे खाने दा इंतजाम कर जांदा, कोई नौजवान रात नूं आउंदा मेरे कपड़े भी धो जांदा, मेरे कपड़े भी साफ कर जांदा। हजरत तलहा रजी अल्लाह तआला ने फरमान लगे ए अम्मा जान तुहानू पता कौन है? ओ अमीरुल मोमिनीन हजरत उमर फारूक रजी अल्लाह तआला अन्हु ने, ओ मेरे वीरिया जनाब अबू बकर सिद्दीक रजी अल्लाह ने फरमाया सी और जदों उमर दे कंधियां ते खिलाफत दा भार पवेगा अल्लाह उमर नूं नरम कर देणगे। ओ कौन उमर फारूक रजी अल्लाह तआला नो? हजरत उमर फारूक रजी अल्लाह तआला ने एक दिन मदीना पाक तो बाहर निकले अपने असलम गुलाम दे नाल, रात दा टाइम है, रात दियां तरीकियां ने और रात नूं हजरत उमर रजी अल्लाह तआला नो अपनी खिलाफत दौरे खिलाफत दी अंदर सारी सारी रात नहीं सन सोया करदे। ओ सारी सारी रात हजरत उमर रजी अल्लाह तआला नो मदीने दियां गलियां दे चक्कर लगाया करदे सन और अल्लाह नूं क्या करदे सन, अल्लाह सुनिया मेरी दौरे खिलाफत दे अंदर कोई इंसान भुखा ना मर जाए, कोई भुखा ना रह जाए। हजरत उमर रजी अल्लाह तआला नो अपने गुलाम दे नाल मदीने तो बाहर निकले ने। एक कच्चा जा घर है, एक छोटी जी कोठड़ी है, उन्दियां दीवारां भी नहीं है। हजरत उमर रजी अल्लाह तआला ने वेख्या बच्चे रो रहे ने और हांडी जड़ी है ये रात दा टाइम है, अद्धी रात दा वेला, हांडी चुल्हे ते पई ओदे थल्ले अग बर रही है। जनाब उमर रजी अल्लाह तआला ने देखा तो सोचिया ये कहन लगे हो सकदा ये लेट हो गया, आज खाना नहीं पकया ते बच्चे भुखे रो रहे ने, खाना पक जाएगा खा लैणगे, अगे चले गए। जिस वक्त थोड़ी देर तो बाद वापस आए ते वेख्या कि हांडी चुल्हे तो नीचे वे, अग बुझ गई है, ये बच्चे सौ गए ने, लेकिन जी ये औरत है बीबी है ये बैठी हुई है। जनाब उमर रजी अल्लाह तआला ने फरमान लगे सोचिया दिल दे अंदर कि एडी जल्दी खाना पक के तैयार नहीं हो सकता और बच्चे खा के नहीं सौ सकते, लगता है कि बच्चे भुखे सौ गए ने। हजरत उमर रजी अल्लाह तआला ने अगे बढ़े उस हांडी दे अंदर वेख्या कि हांडी दे अंदर वेखा तो सही की है। हजरत उमर रजी अल्लाह तआला ने वेख्या उस हांडी दे अंदर पानी तो सिवा कुछ नहीं सी, उस हांडी दे अंदर पानी तो सिवा कुछ नहीं सी। हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु दियां चीखां निकल गईयां तो उस औरत ने पूछन लगे ए बीबी ए बच्चे इदां ही सौ गए ने, कुछ खादा? ये औरत कहन लगी उमर साडे घर दे अंदर कोई चीज खाण पीण नूं नहीं और ये बच्चे भुखे सुला दिते ने और ये जिहड़ी हांडी उत्ते चुल्हे दे रखी सी ये सिर्फ बच्चों नूं झुकावा देने वास्ते कि सालन पकदा पिया, जदों सालन पकेगा ते तैयार होएगा तुहानूं खिलावांगी। वो बच्चे उसे झुकावी दे अंदर उसे झाके दे अंदर सौ गए ने। हजरत उमर रजी अल्लाह तआला ने ज़ारो कितार रोन लग गए। हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला ने फरमाया सी उमर दे कंधियां ते जिस वक्त खिलाफत दा भार पवेगा अल्लाह उमर नूं नरम कर देवेगा। हजरत उमर रजी अल्लाह तआला ने अपने असलम गुलाम नूं नाल लिया, चले गए घर दे अंदर एक पूरा तोड़ा राशन दा। हजरत उमर रजी अल्लाह तआला ने फरमान लगे असलम ये मेरे कंधियां ते चुकवा, ए असलम ए मेरे जेड़ा तोड़ा है मेरे कंधियां ते चुकवा। हजरत उमर रजी अल्लाह तआला दे गुलाम कहन लगे तुसी अमीरुल मोमिनीन जे, ए उमर एक मैं कादे वास्ते वां, मैनू गुलाम नू कादे वास्ते ना रखे है? ओ साथियों हजरत उमर रजी अल्लाह तआला नू फरमान लगे ए असलम गुलाम अज ते तू मेरा भार चुक लवेगा, लेकिन कल क़यामत वाले दिन अल्लाह दे दरबार दे अंदर मैं उमर दा भार कोई नहीं चुक सकेगा। ओ कल क़यामत वाले दिन अल्लाह दे दरबार दे अंदर मैं उमर दा भार कोई नहीं चुक सकदा। ओ दोस्तों अगर अल्लाह पाक ने नौकर दे गुलाम अता कीते ने उन्हां दे नाल हुस्ने सलूक करिया करो। खुदा दी कसम उठा के कहना बावजूद मस्जिद दे अंदर खड़ा हां, मिंबरे रसूल ते खड़ा हां। ऐसे हफ्ते दी गल है एक नौकरानी है, मैं एक दूसरे घर दे अंदर गया तो उत्थे बच्चे छड्डण वास्ते आई, उन्हां दे जिन्हां दे घर दे अंदर काम करदी है तो उस बीबी दे कोल बैठ के ना खुदा दी कसमे ओ नौकरानी रोन रही है, ओ नौकरानी रोन रही है। इन्ना जुल्म करते ने मालिक कि वो बच्ची रोन रही है कि मैनू सारा दिन सुबह नमाज़े फजर तो लैके रात 11 बजे तक एक मिनट भी मैनू बैठन नहीं देंदे। महीने का 10,000 रुपये दे घर वालियां नू दिन्ने आ, तेनू सारा दिन टंग के रखे है।
इत्थों तक कि बच्चे गिलास पानी का भी खुद उठा के नहीं पींदे। उन्होंने बच्चों ने पानी भी पीना तो उस नौकरानी नूं कहना ओ साथियो ये नौकरान ये नौकर रोंदे ने। हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु दी सुन्नत है। हजरत उमर रज़ी अल्लाह तआला ने जिंदगी गुजारन दा वल दसे है। हजरत उमर रज़ी अल्लाह तआला ने कहन लगे ऐ मेरे असलम गुलाम अज ते भार तू चुक लवेगा लेकिन कल क़यामत वाले दिन अल्लाह दी अदालत दी अंदर मैं उमर दा भार कौन चुकेगा। हजरत उमर रज़ी अल्लाह तआला ने तोड़ा चुकिया उस औरत दे कोल पहुंचे। हजरत असलम गुलाम कहंदे ने मैं हजरत उमर रज़ी अल्लाह तआला नूं आप वेखिया उस चुल्हे दे विच फूका मारदियां मैं उमर नूं आप वेखिया ओए हांडी पकांदियां मैं अमीरुल मोमिनीन हजरत उमर रज़ी अल्लाह तआला नूं आप देखिया। हांडी पक गई है खाना तैयार हो गया है। हजरत उमर रज़ी अल्लाह तआला ने बैठे ने ते असलम गुलाम कहने लग्या ऐ उमर प्यारे अमीरुल मोमिनीन चलिए अपना काम खत्म हो गया। हजरत उमर रज़ी अल्लाह तआला ने फरमान लगे और जिद्दां इन्हां बच्चियां नूं मैं रोंदियां वेखिया मेरा दिल करदा है ये बच्चे खाना खान ये मुस्कुरान इन्हां नूं हसदियां वेख के मैं उमर नूं अल्लाह पाक सुकून अता कर देणगे। हजरत उमर रज़ी अल्लाह तआला ने उत्थे बैठे ने बच्चियां ने खाना खादा ते इन्हां दी मां प्यार दी अंदर मुहब्बत दी अंदर और जिस वक्त बच्चियां नूं मुस्कुरांदियां वेखिया रजियां वेखिया ते नाले रो रही है नाले मुस्कुरा रही है नाले पता की कहन लगी नाले कहन लगी अल्लाह सुनिया मैं तेरे कोल दुआ करनी वा अमीरुल मोमिनीन उमर दी जगह ते ए जेड़ा नौजवान है इनू अमीरुल मोमिनीन बना छड़। लेकिन उस औरत नूं पता नहीं है अमीरुल मोमिनीन उमर ही है उन्होंने नहीं पता। कहन लगी अल्लाह सुनिया अमीरुल मोमिनीन हजरत उमर दी जगह ते इस नौजवान नूं अमीरुल मोमिनीन बना छड़। हजरत उमर रज़ी अल्लाह तआला उठ के खड़े हो गए और वापस चले गए। और साथियों ये है मेरे पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे जानिसार ये है मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी ये है मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सुसर हजरत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु जिन्हां नूं अल्लाह पाक ने बड़ियां इज्जतां नवाजियां ने जिन्हां नूं अल्लाह पाक ने बड़ियां शानां अता कीतियां ने। और जिहड़ी अल्लाह पाक ने आखिरी शान अता कीती है ये सारियां नालों वड्डी अल्लाह पाक ने शान अता कर दी है। वो शान की है ऐदा मेरे आका दी कबर है ऐदा हजरत अबू बकर सिद्दीक दी कबर है और तीसरी कबर अल्लाह पाक ने हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु दी बनवा छड़ी है। और मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने जन्नत दे अंदरों खुशबूवां जन्नत दे अंदरों जन्नती हवावां और जन्नत दे अंदर मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे वास्ते तोहफे आंदे होणगे ते फिर मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे नाल हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु नूं भी आंदे होणगे। और साथियों मैं उन्हां कालियां नूं पैगाम ए देना चाहना वा जेड़े कहंदे ने जनाबे हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु साडे दिल दा टुकड़ा साडे ईमान दा हिस्सा और हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु दी मोहब्बत जिस इंसान दे दिल दे अंदर नहीं उस इंसान दा ईमान ही मुकम्मल नहीं हो सकदा। कहंदे ने हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु दी जिथे कब्रे पा के ओदे नाल जड़ियां 40 कबरां ने अल्लाह पाक ने उन्हां 40 कबरां नूं बख्श दिता है चाहे वो गुनाहगार ही होए अल्लाह पाक ने उन्हां 40 कबरां नूं बख्श दिता है। और वो हजरत हुसैन है ते इधर मेरे पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह इमामुल अंबिया सारी कायनात दा सरदार रहमतुल लिल आलमीन है ते जेड़े मेरे आका दे नाल हुजरा पाक दे अंदर जन्नत दे टुकड़े दे अंदर सुते ने उन्हां नूं ते अल्लाह पाक ने जन्नत दे अंदर महल अता फरमा छड्डे ने। ओ साथियों ये है मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दा यार उमर रज़ी अल्लाह तआला अन्हु अल्लाह पाक इन्हां यारां दे नाल सानू सच्ची मोहब्बत करन दी तौफीक अता फरमाए अल्लाह उन्हां दी सीरत ते अमल करन दी तौफीक अता फरमाए अल्लाह हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु दे उसवा हसना ते अमल करन दी तौफीक अता फरमाए। और अल्लाह सुनिया आखिर ते तेरे कोल दुआ करने आ अल्लाह सानू भी कोई हजरत उमर जैसा हुक्मरान अता फरमा। अल्लाह सुनिया जिन्ना गंद अल्लाह सुनिया माड़ा गरीब भी परेशान है हर बंदा इस टाइम परेशान है। और खुदा दी कसम उठा के कहना और मेरे वीडियो में सारा हफ्ता पूरे शहर दे अंदर बाकी शहरों के अंदर फिरदा रहना वा और लोग बड़े परेशान ने सफेद पोश तबका रो रहा है। खुदा दी कसम ऐसे ऐसे बंदे भी ने जिन्होंने कदे किसी को 1 रुपया नहीं मंगया। मैं कल ही 3 भाई ने एक घर के अंदर रहिंदे ठीक ठाक बंदे ने तो उन्होंने बिजली का मीटर कल उतर गया बिजली का बिल नहीं दिता गया 60,000 रुपया बिल आया
او ساتھیو اللہ دے کولو دعا کرو اللہ سنیا انہاں ساریاں تو ساڑی جان چھڑوا دے اللہ سنیا جناب عمر رضی اللہ تعالی عنہ جیسا کوئی اعلیٰ ترین اچھا کوئی مسلمان مومن بندہ سانو حکمران عطا فرما اس اللہ دے کولو دعائے اللہ سنیا جو کو سنیا سنایا سانو عمل کرنے دی توفیق عطا فرما اللہ سنیا ساڑے ملک پاکستان دے حال تے رحم فرما اللہ سنیا اپنے غریب بندیاں تے حال تے اپنا رحم عطا فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب